رب کسی نے اولاد دا کم نہ دے مائی رو کے عرض کر دی کہ یا اللہ میں نے اولاد تے بڑی دیتی مگر چھوٹی عمر چ فوت ہو گئی تے رو کے عرض کر دی کہ یا اللہ میں نے پتر عطا کر تو بہتے نہیں مانگتی میں نے ایک ہی دے دے پر لمبی عمر والا دے دے ایک ہی دے دے پر لمبی عمر والا دے دے عرب کری رحمت اللہ علیہ فرما دے ایک پتران دی اے بھائی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میرا نبیاں بھی منگے کر کر عزیر بہانے ادھی رات ویلے ماں نے عرض کی یا اللہ بہتے نہیں منگتی مینوں ایک ہی دے دے لمبی عمر والا دے دے کعبے چ آواز آئی رونا اسی تینوں پتر دیواں گے دا نام صدیق ہوے گا او دا نام سچا تے صدیق ہوے گا لمبی عمر والا منگنی ہے ایڈی لمبی عمر دیواں گے جب تک سچ زندہ رہے گا تیرا سچا بھی زندہ ہی رہے جب تک کائنات سچ زندہ رہے توجہ ہے تو بولو سبحان اللہ اللہ نے پتر عطا فرمایا ماں نے دا نام عبداللہ رکھیا لقب دا صدیق تے عتیق بنیا آپ جدو تھوڑا جا لڑک پن ون ٹرے نا آپ دے بابا جان حضرت ابو قحافہ اس ویلے اجے ایمان دے لیاندا تے پتر نو اگڑی نہ لگا کے نہ تے پتر کھانے لگے ایک گل حضرت صدیق اکبر نے جوان ہو کے نبی کریم نے کلمہ پڑھ کے سنائی نا عرض کی یا رسول اللہ میرے بابا کہنے لگے آ تیرا رب ہے آ تیرا معبود خدا ہے انہوں سجدہ کر یہ کل جو منگنا منگ عطا کرے گا ابا جی نہ کہہ کے باہر گئے تھے صدیق اکبر جب بچپن بت بل بے کے کہنے لگے تینوں نہیں پتہ میرے کل کپڑے کوئی نہیں مینوں نویں کپڑے دے بت اسی چپ رہا کہنے لگے مینوں بھوک لگی تیرے کول اتنے فروٹ تے مٹھائیاں نے تیرے کول نظرانے نے مینوں کچھ تے کھلانا بت پھر چپ صدیق نو غصہ آیا زور نہ تھپڑ ماریا یا پتھر ماریا بت زمین کے منہ دے بل گریا تے بت ٹکڑے ٹکڑے ہو گئے باپ نے آواز سنی تے دوڑ کے اندر آئے ابوبکر نو تھپڑ مار کے باپ اپنے گھر لے گیا جہاں کے ماں دی گولی جو سڑ کے کہنے لگا اب ایک حج تیرے پتر نے میرا رب توڑ دیتا ایک میرے رب دی قدر نہیں کردا ماں نے سینے نہ لگایا تے ماں کہنے لگی وے ابو قحافہ میرے پتر نے تیرے پتر نو سجدے نہیں کرنے ابو قحافہ نے پوچھا وجہ کی ہے ماں کہنے لگی جدو میرے شکم دے اندر آیا سی میں پتر دے سامنے جھکن لگ دی تھا کہ میرے پیر دی اکڑ جاندہ رہا مینوں جھکن نہیں دیندا رہا جڑا پیر جو کہ مینوں نہیں جھکن دیندا رہا او دنیا تے آ کے پتر نو سجدے کیوں کر سکدا او ابوبکر اے او صدیق جن نے کدے دور جاہلیت چ بت نو سجدہ نہیں کیتا گرامی قدر حضرات و بچپن چ نبی دے نال توجہ ہے ہن میں کیڑا کلیا مرتا تے سبحان اللہ بولو گے اجے تے میں تقریر شروع کی تھی بھائی اجے تے میں صرف لفظ صدیق تے بس اور وہ بھی الحمدللہ کراں تے صرف پوری لفظ صدیق تے پوری تقریر ہو جاتی ہے مگر میں تھوڑا تعارف بھی پیش کرنا نا یاد رکھیے کہ حضرت ابوبکر صدیق نبی کریم علیہ السلام تو 2 سال بعد پیدا ہوئے کوئی صحابی آپ صحابی ہو دا باپ صحابی نہیں کوئی صحابی آپ صحابی ہو دا باپ صحابی ہو دا پتر صحابی نہیں پر 1,24,000 انبیاء دے صحابہ جو کوئی ابوبکر صدیق ہے جڑا آپ ہی کملی والے دا صحابی ہے جہاں باپ ہی کملی والے دا صحابی ہے
جدا پتر بھی محمد دا صحابی ہے اور جدا پوترا بھی محمد عربی دا صحابی ہے، بچپن جو نبی دا یار ہے۔ پہلا قافلہ جڑا ملک شام وال مکے تو گیا نا حضور علیہ السلام دے بچپن، اس قافلے دے وچ یہ حضور علیہ السلام بھی موجود نے تے ابوبکر صدیق بھی موجود نے۔ آپ اپنے ایمان لے آمد آبا کے انج بیان فرماتے ہیں، آپ فرماتے ہیں میں تجارت دا سفر کرنے واسطے ملک شام وال جا رہا، یہ واقعہ میں بھائی محمد ارشاد چورائی دی فرمائش سے سنا رہے، میں نے کہہ رہے نے ضرور سنایا جی۔ آپ فرماتے ہیں کہ میں ملک شام تجارت لے جا رہا، اچانک راہ وچ جنگل تے جنگل وچ رات نو آندھی تے طوفان تے بارش آ گئی۔ اپنے غلام نو فرماوا لگے ویکھ کدھر رات گزارن دی جگہ مل جائے۔ غلام نے آ کے عرض کی لاجپال اس جنگل دے کنارے تے ایک عیسائیاں دا کلیسا تے گرجا گھر معبد عبادت خانہ ہے، اجازت ہوگی تے میں رات گزارن دی اجازت لے کے آواں۔ صدیق اکبر نے فرمایا چل دونوں یار کٹھے چلنے ہیں۔ دروازہ کھٹکایا، ایک غلام باہر آیا، ادھی رات ویلے صدیق اکبر فرماون لگے اسی مسافراں تے رات گزارنا چاہ رہے ہیں، بارش تے آندھی تے طوفان آ گئے۔ وہ گرجا گھر دے پادری دا بعد نے دا نام نستورہ لکھیا تے بعد نے بحیرہ راہب لکھیا۔ وہ دا غلام کہنے لگا کہ اس گرجا گھر دے اندر کدے کس وقت دے اندر ایک مسافر نے رات گزاری تو نے رات نو گناہ کیتا، وہ دے گناہ دی نحوست دی وجہ تو پادری دی عبادت وچ خلل آیا۔ او دن گیا تے اج دا آیا اس پادری نے کدے کسی نو رات گزارن دی اجازت نہیں دتی، لہذا تسی جا سکدے ہو۔ برے والا تے نوجوانوں صدیق اکبر جنگل وال ٹرے، جنگل وال ٹردیاں ٹردیاں غلام نو مڑ کے فرمان لگے میں تے ٹر چلیا مگر اپنے پادری نو میرا پیغام دینی کہ کیا تیرے کول کو گارنٹی ہے کہ آن والا گناہ ہی کر کے جائے گا؟ اتنا فرما کے آپ جنگل وال جا رہے ہیں۔ غلام اندر پہنچیا، میں کتاب اچ پڑھیا کہ پادری اتنا ضعیف ہو گیا کہ وہ دی 300 سال عمر ہے، وہ دی اکھیاں دیا بھاواں وہ دی اکھیاں دے اوپر گر گئی ہیں۔ انہیں اپنی اکھیاں دیا بھاواں نو پکڑ کے اوپر کیتا کہ اپنے غلام نو پوچھدا ادھی رات والے باہر کون ہے؟ وہ کہنے لگا کوئی مسافر آئے، رات گزارن دی اجازت مانگدا، میں اجازت نہیں دیتی، وہ چلا گیا تے جاندا پیغام دے کے گیا کہ پادری نے پوچھی کہ کیا تیرے کول کوئی گارنٹی ہے کہ ان والا گناہ ہی کر کے جائے گا؟ غلام نے نہ کہا تے پادری اٹھ کے کھڑا ہو گیا تے کہنے لگا دوڑ کے جا تو نے پوچھ کیا تیرا نام کیا ہے؟ غلام ادھی رات والے جنگل جو باہر آیا تے آ کے کہنے لگا او جان والے مسافر ذرا دس تیرا نام کیے؟ فرمایا نام تے میں نے ماں نے عبداللہ رکھے ہوں جو لوگ ابن ابوبکر بھی کہندے ہیں۔ غلام آ کے پادری نے دسیا، پادری کہنے لگا جاؤ نو پوچھ کے آ تو کتھوں دا رہنے والا ہے؟ آپ نے فرمایا میں مکہ المکرمہ تو آیا۔ پادری کہنے لگا نو پوچھ کے آ کہ او مکہ جڑا دو پہاڑاں دے درمیان ہے؟ فرمایا ہاں میں اسے مکے دے رہنے والا۔ پادری کہنے لگا نو پوچھ کے آ کہ چلیا کتھے نے؟ آپ نے فرمایا میں ملک شام تجارت لے جا رہا۔ پادری اپنے غلام نو کہنے لگا کہ انہوں گرجا گھر دے اندر لے کے آ۔ غلام حضرت صدیق اکبر نو کہنے لگا پادری نے کدے کسی نو نہیں بلایا، آنے والے آتے نہیں اندر پہ بلاندے۔ صدیق اکبر جڑے ویلے اندر آئے پادری نے اٹھ کے استقبال کیتا، کہنے لگا آنے والے دس تیرا نام کی ہے؟ دوبارہ آپ نے فرمایا میرا نام عبداللہ، لوگ مینوں ابوبکر بھی آکھدے نے۔ کہنے لگا کتنے دے رہنے والا ہے؟ آپ نے فرمایا میں مکے دے رہنے والا، او مکہ جڑا دو پہاڑاں دے درمیان ہے۔ کہنے لگا کتنے چلے ملک شام جا رہے ہوں؟ پادری نے ایک پرانا جہا صندوق کھولیا، اودے وچ ایک پرانی جی کتاب کھولی، نالے کتاب دے بھر کے کھول دے، نالے صدیق دا چہرہ ویکھدا ہے، نالے اپنے آپ نوں کہندا اے اوہی لگدا ہے۔ صدیق اکبر دے سامنے ہاتھ جوڑ لے۔ پادری کہنے لگا جے ناراض نہ ہوئے میں ایک سوال دا جواب لینا ہے۔ فرمایا بابا میں رات گزارنا ہے، انہیں سوال کیوں بھی پوچھنا ہے؟ بابا کہنے لگا کوئی سوال کا جواب دے۔ فرمایا پوچھ بابا کی پوچھنا ہے؟ کہنے لگا صدیق جے ناراض نہ ہوئے ذرا اپنے پیر تو کپڑا اٹھاؤ۔ آپ نے اپنے پیر تو کپڑا اٹھایا، آپ کے پیر سے دل
دا نشان ہے، وہ نشان وے کے پادری دیا آنکھاں وچ اتھرو آ گئے، کہن لگا ابوبکر تو بھی آئے، نالے ہاتھ جوڑ کے کہنے لگا تے ناراض نہ ہوئے، ایک آخری سوال کا جواب دے۔ فرمایا بابا پوچھ کی پوچھنا کہنے لگا ابوبکر جھوٹ تو کدے بولیا نہیں، پر مینوں جاندی واری سچ دسی جا، تیرا یار کوئی محمد بھی ہے۔ تیرا یار کو محمد بھی ہے۔ ابوبکر صدیق نے پادری وال بڑی حیرت نہ ویکھے آؤ، فرمان لگے بابا کیویں دیاں گلاں پیا کرنا ہے، دس تو میرے یار محمد نو کیویں جاننا ہے؟ آپ نے فرمایا میرا قریشیاں دا پتر محمد یار ہے۔ پادری نو فرمان لگے بابا مینوں کیویں جاننا ہے، میرے یار نو کیویں جاننا ہے؟ پادری دیا چیخاں نکل گئی، ہاتھ جوڑ کے کہنے لگا ابوبکر تینوں کون نہیں جاندا؟ پادری رو کے کہنے لگا ابوبکر رب کعبہ دی قسم ہے، رب نے آسمان جتنیاں بھی کتاباں نازل کیتیاں نے انہاں چ جنہیں نبیاں دا ذکر کیتا ہے نال تیرا بھی ذکر کیتا۔ نبی دے ذکر دے نال رب نے تیرا ذکر ضرور کیا۔ سبحان اللہ۔ کوئی صحابی ادو صحابی بنیا جدو میرے نبی نے اعلان نبوت کیتا ادو میرے نبی دے نال ملیا۔ کوئی صحابی ہوے جنہیں نبی دے اعلان نبوت 6 سال بعد کلمہ پڑھیا پھر میرے نبی دے نال۔ کوئی مکے کلمہ پڑھدا ہے، کوئی مدینے آ کے کلمہ پڑھدا ہے، پر او صدیق میرے نبی دا یار ہے، جیڑا بچپن چ بھی نبی دے یار ہے، جیڑا جوانی چ بھی نبی دے نال ہے، جیڑا بڑے پیٹ بھی نبی دے نال ہے، جیڑا مکے چ بھی نبی دے نال ہے، جیڑا مدینے چ بھی نبی دے نال ہے، ہجرت دی رات بھی نبی دے نال ہے، جیڑا غار چ بھی نبی دے نال، جیڑا مزار چ بھی نبی دے نال ہے، جیڑا گلی چ بھی نبی دے نال ہے، جیڑا مزار چ بھی نبی دے نال ہے، جیڑا بازار چ بھی نبی دے نال ہے۔ سنیو سبحان اللہ ڈٹ کے بولے آنے تے نبی دا سایہ کوئی نہیں، پر جڑا سایہ بن کے نال رہا انہوں ابوبکر صدیق کہندے۔ ساری زندگی ابوبکر تو تن من بار دیوان، ابوبکر تو تن من بار دیوان، جنہیں لا کے توڑ نبھایا نے پاویں گال تے پاویں مزار ہوئے ہے سایہ۔ بابا کہنے لگا ابوبکر آسمان تو رب نے کوئی کتاب نازل کیتی نہیں جدے چ رب نے تیرا ذکر نہ کیتا ہوگے۔ جے تسی تھکے نہیں تے میں گل سنا دیواں، تساں جے سبحان اللہ نہ بولی تے مینوں گلا رہ جائے گا۔ تھوڑا اور زور لگا کے یار تسی نہیں بول رہے سبحان اللہ۔ رب کعبہ دی قسم ہے ممبر رسول سے کھا کے کہنا جڑا صدیق اکبر نہ پیار کرے وہی محمد عربی دا پیارا ہوندا ہے۔ حضرت
حضرت مولا علی نو کسی نے پوچھا سی کملی والے نو انسانات وچوں سب تو بہتا کدے نال پیار ہے؟ سن مولا علی دا جواب، مولا علی نے فرمایا ابوبکر صدیق. ہاں ابوبکر صدیق جہاں میں عشق رسول بیان کرا وقت درکار ہے. حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ کی تھی نا، تے آپ دا کلمہ پڑھیا 80 لوگوں نے. اللہ دے نبی نے ایک دن ہاتھ اٹھا کے تے دعائے ضرور کی تھی، عرض کی تھی ربی لا تذر علی الارض من الکافرین دیارا. پڑھا قرآن یہ تواڈی سبحان اللہ جڑی ہن تساں آکھی نا دا مطلب ہوندا سی صاحب بس کرو، جے نہیں تے پھر بولو سبحان اللہ. ہاتھ کھڑے کر کے بولو کہ میری تسلی ہو جائے گی. بولو یار سبحان اللہ. اسٹیج والے اللہ دے نبی نے عرض کی تھی رب لا تذر علی الارض من الکافرین دیارا انک ان تذرهم یضلوا عبادک ولا یلدوا الا فاجرا کفارا. میں 950 سال تبلیغ کی تھی نا، میری قدر ہی نہیں کی تھی. عرض کی تھی یا اللہ سارے کافروں کو غرق کر دے، مار دے مولا. اللہ فرمایا حضرت نوح علیہ السلام سارے غرق ہو جائیں گے. عرض کی تھی یا اللہ تے آ جڑے میں 80 غلام بنائے نے انہاں دا کی بنے گا؟ اللہ فرمایا کہ کشتی بنا لو تے اپنے انہوں وچ بٹھا لو، پانی تے سیلاب دا عذاب آوے گا، سارے ڈوب جان گے، سونے بچن گے او جڑے تیری کشتی چ بیٹھے ہون گے. اللہ دے نبی حضرت ہود علیہ السلام نے جدو دعائے ضرور کی تھی نا تے آندھی دا عذاب آیا تے عرض کیتی یا اللہ آ جڑے میرے نے انہاں دا کی بنے گا؟ اللہ فرمایا زمین تے ایک لکیر تے دائرہ بناؤ، اپنے غلام وچ کھڑے کرو. نبی نے دائرہ بنایا تے امتی وچ کھڑے کر لے. اتنی تیز آندھی چلی کہ لوگ ہوا چ اڑ کے پہاڑاں نال ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے، پر او جڑے نبی دے دائرے چ کھڑے او اپنے متھے دا پسینہ پہ صاف کر دے ہیں. ایڈی تیز ہوا انہاں دے متھے دا پسینہ نہ سکا سکی. جڑے نبی دے دائرے دے وچ کھڑے اسی ایویں نہیں داتا صاحب تے چولہا شریف تے پاک پتن جاندے، سانو پتہ بچدا او یہ جڑا انہاں دے دائرے تے کشتی دے وچ کھلو جاندا.